سبحان اللہ سبحان اللہ علی نقش جہان وچ آیا او جن صورت یاسین دا دل علی منبر دا دل تے اذان دا دل علی نماز دا دل تے اپنے قاتل شربت پلا دیتے ہیں آج تے گٹھا نہیں کس انسان دا دل تیرے بخش کتاب سوالیاں وہ شہنشاہ مدنی تاجدار وچ خم غدیر دے نبی کیا شافی میں وجدا کوئی اور نہیں من کن تو مولا نو یاد رکھنا وہ میرے باج بامنا شامنا میرا ایک اٹل یہ فیصلہ ہے علی دی چھڑنی دور بھی نہیں عرشی انہاں نے قدرے نجات پاؤنی وہ جن کی پرچی اتے علی دی آ جائے علی دی